من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم جس بات تے مور نہیں نبی دی جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں سامعین حضرات ہما قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن للہ الواحد القہار اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ ذرا گج کے کہو صلی اللہ نبی علیہ السلام نا اپنی محبت اور عقیدت دا ذرا ثبوت پیش کرو ذرا ٹھنڈ پہ جائے جناب محمد اجے آواز نہیں آئی صلی اللہ
علیہ وآلہ وسلم اج دی کانفرنس جو کہ دعوت اہل حدیث دے حوالے نہ جس دا انعقاد کیتا گیا ہے، اور میں اس کانفرنس دی کامیابی تے اپنے انتہائی مخلص بھائی ترجمان مسلک اہل حدیث خطیب ابن خطیب حضرت مولانا قاری عبد الرحمان صاحب شیخو پوری حافظہ اللہ اور انہاں دی پوری باڈی سٹوڈنٹ فیڈریشن دے جڑے نوجوان نے، اہل حدیث یوتھ فورس دے نوجوان، مرکزی جمعیت اہل حدیث دے کارکنان، میں سب نو مبارکباد پیش کرنا، اور میں دعا گو ہاں کہ اللہ اس کانفرنس نو آنے والے احباب، سنانے والے احباب، اس کانفرنس کا انعقاد کرنے والے ساڈے ساتھی سب واسطے قیامت دے دن ذریعہ نجات بنائے، اچھی کہہ دو آمین۔ تو میں حضرت حافظ عبد الرحمان صاحب دی تقریر سن رہا سا، انہوں نے بات فرمائی کہ اللہ دی رضا واسطے، للہیت واسطے اس کانفرنس کا انعقاد کیتا گیا ہے۔ جدوں انسان اللہ دی رضا واسطے ہر کام کردا ہے، قاری قرآن پڑھدا ہے اللہ واسطے، خطیب تقریر کردا ہے اللہ واسطے، محدث حدیث پڑھاندا ہے اللہ واسطے، سخی سخاوت کردا ہے اللہ واسطے، کائنات دے اندر نمازی نماز پڑھدا ہے اللہ واسطے، حاجی حج کردا ہے اللہ واسطے، مجاہد جہاد کردا ہے اللہ واسطے، آسمان تو آواز آندی ہے تیرا ہر عمل میرے واسطے، میری رحمت تیرے واسطے، میری رحمت تیرے واسطے۔ تو جدو انسان دا خلوص ہوئے تو پھر اللہ جنگل چ بھی منگل لا دیندا ہے۔ وہ بول دے نہیں یار، توجہ ہے جے کہ کوئی نہ ہے جے، جاگ دے ہی ہو نا، اجے کو نہیں اتنا ٹائم ہویا، پریشان نہ ہو۔ جدو ہر کم اللہ دی رضا واسطے ہوئے تے پھر اللہ مٹی نو بھی سونا بنا دیندا ہے۔ اللہ تعالیٰ ساڈے دلاں دے اندر خلوص، للہیت، تقوی پیدا کر دے، اچھی کہہ دو آمین۔ تو میں دعوت اہل حدیث دے حوالے نا، دعوت اہل حدیث دی سیدھی سیدھی ہے، ایک رب دا قرآن ہے تے دوجا نبی دا، اچھی بولو اچھی بولو، ایک رب دا قرآن ہے تے دوجا نبی دا فرمان ہے، سیدھی جی دعوت ہے، چونکہ چنانچے یونین تکاتے تو پا گئے بھئی ارا پرا جائیے، سیدھا سیدھا ساڈا مسلک ہے، سیدھا سادہ تے چاچا جی سستا، مہنگا نہیں، سستا جا مسلک، بول دے نہیں، سستا ہی ہے نا۔ بھابی ویسے بھی خوشک ہوندے نے، سستے ہی ہوندے نے، پریشان نہ ہو، سیدھا سادہ سستا مسلک۔ ذرا غور کیجئے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ گائے جدوں اپنے بچے نو جنم دیندی ہے نا گاں، انہوں زبان نہ چٹ کے صاف کر دی، زمیندار کول بیٹھا ہوندا ہے، وہ بھی گاں دے بچڑے نو صاف کردا ہے، رسی لے کے او دے گلے چ پا کے انہوں کلے نہ بن دیندا ہے۔ ہن او جڑا گاں دا بچڑا ہے اٹھدا ہے، پھر بہندا ہے، پھر اٹھدا ہے، پھر ڈگدا ہے، چند لمحے تو بعد وہ اپنے قدماں تے کھڑا ہو جائے۔ وہ جڑی حویلی اور چار دیواری ہے نا، او دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں نے، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے۔ زمیندار جدوں گاں دے اس بچے نو چھڑدا ہے، وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسے ہور گاں کول بولو نہیں جاندا۔ سیدھا ماں کول جان دی وجہ تو نا گاں دے اس بچے نو عربی دے اندر طبیعہ کیا جاندا ہے۔ طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ کلمہ کائنات دے اندر نبی علیہ السلام دا اہل حدیث نے بھی پڑھیا ہے، دیوبندی بھائیاں نے بھی پڑھیا ہے، بریلویاں نے بھی پڑھیا ہے، سارے ایک ہی نبی دا کلمہ پڑھیا ہے، ایک ہی پیغمبر دی نبوت اور رسالت نو ماننے ہیں۔ کلمہ پڑھن تو بعد ساڈے سامنے کئی دروازے موجود نے، کئی شخصیات موجود نے، کئی ذاتاں موجود نے، کئی جماعتاں موجود نے،
بڑے بڑے سید زادے، خان زادے، صاحب زادے، بڑے بڑے شیخ، مفتی، پیر، امام، مرشد موجود نے، لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو صحیح معنی اج منیا ہے، وہ کائنات دیاں ساریاں پک ڈنڈیاں چھڈ کے، دنیا دیاں ساریاں سڑکاں چھڈ کے، دنیا دیاں ساریاں جماعتاں چھڈ کے، دنیا دیاں ساریاں ذاتاں چھڈ کے، دنیا دیاں ساریاں شخصیات چھڈ کے، دنیا دے سارے امام، پیر، مولوی، گدی نشین چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا صلی اللہ علیہ وسلم، جس دروازے تے موٹی سرخی لکھی ہے من اتانی داخل الجنہ، اور جن نے میری اطاعت کر لئی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ شیخو پوریو اے ہی ساڈی دعوت ہے، اے ہی ساڈا منہج ہے، اے ہی ساڈا پیغام ہے، اے ہی ساڈا اعلان ہے، اے ہی ساڈی پکار ہے، اے ہی ساڈی للکار ہے کہ جنت نبی دے دروازے تو لبنی ہے، کسے امتی دے دروازے تو جنت لب سکدی؟ اوچی بولو، امتی دے دروازے تو جنت لب سکدی نہیں۔ ہن پیغمبر دی اتباع اور اطاعت دا حکم قرآن نے کیوں دیتا ہے؟ پورے قرآن دا مطالعہ کیجئے، کسے قرآن دے اندر آئے نہیں آیا کہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو، حضرت امام شافعی رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو، حضرت امام مالک رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو، حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو۔ انہاں دی اتباع اور اطاعت دا حکم کیوں نہیں آیا؟ یہ تمام امام بولتے نے اپنی مرضی نال، جڑا اپنی مرضی نہ بولے او دی بات غلط بھی ہو سکتی ہے، او دی بات صحیح بھی ہو سکتی ہے۔ آمینہ دے لال دی اتباع اور اطاعت دا حکم اہل حدیث اس واسطے اعلان کردا ہے، اہل حدیث اس واسطے لوکاں نو پیغام دیندا ہے کہ نبی دی اتباع اور اطاعت دا حکم اس واسطے اللہ نے دیتا ہے کہ آمینہ دا لال بولدا ہے رب دی مرضی نال، جیڑا رب دی مرضی نہ بولے او دی بات غلط نہیں ہو سکتی، او دی بات ہر صحیح، بولو بولو صحیح ہو سکتی ہے۔ جو پیغمبر دی زبان جو نکلے ہے وہ حق کے، سچے، پاک کے، لا شک کے، اور وہی دین ہے۔ توجہ فرمائیے، جو پیغمبر دی زبان نبوت جو نکلیا وہی دین ہے، جو آپ نے کام کر کے بخایا وہی دین ہے، جو آپ کے قلب اندر تے نازل ہویا وہی دین ہے۔ سنیے، نبی علیہ السلام کی زبان جو نکلیا حق ہے، سچ ہے، پاک ہے۔ آئیے میں سنن نبی داؤد کی ایک روایت لگا پیش کر، نبی علیہ السلام دا سودا ہو گیا ایک یہودی دے نال اونٹ دا، ذرا توجہ فرمائی، آپ نے فرمایا یہودی نو آ گئی تینوں میں گھر پیسے دینا، نبی علیہ السلام تے سوٹ نو کوئی جیب نہیں سی لگی، جیب لوائی نہیں آپ نے، آپ لے کے گھر جا رہے نے، رستے دے وچ ایک بندہ ملیا، انہیں کیا اے اونٹ کنے دا ویچیا؟ انہیں کہا جی اینے دا ویچیا، انہیں کہا ڈبل پیسے لے لیں تے مکر جا۔ وہ یہودی سی، وہ زبان تو مکر گیا۔ ہن زبان کر کے کون مکردا ہے؟ بولو دے صحیح یار کی ہویا؟ یہودی، مسلمان نہیں مکردا۔ مسلمان اپنے قول تے اپنی زبان تے پکا ہوندا ہے۔ کئی بندے نے نا ہاتھا ویچیا ہے 10 لاکھ دا، نال دے نے کہا کنے دا ویچی؟ 10 لاکھ دا، میرے کو 11 لاکھ لے لے، اوتھے ہی مکر جاندے نے۔ یا پنڈ تھان چ کہ مجھ ویچی ہے 1.5-2 لاکھ دی، نال دے نے کہا 10,000 ود لے، اوتھے ہی مکر گئے۔ جیڑا انسان کمنٹ کر کے، لکھ لکھا کر کے، زبان کر کے مکر جاندا ہے، قیامت دے دن اللہ دی پشت دے اوتے غداری دا جھنڈا لان گے۔ اس واسطے زبان دے قولوا قولا سدیدا۔ یہودی مکر گیا، کہنے لگا جی میرا تھوڑا سودا ہی نہیں ہویا۔ آقا فرماندے نے بھئی تیرا میرا سودا نہیں ہویا تے میرے نال لین کی جا رہے ہیں؟ اے جی پیسے کا دے اونٹ دے، سودا نہیں ہویا پیسے کیوں لین جا؟ آندا باقی گل ٹھیک ہے، تھوڑا میرا سودا ہویا تے کوئی گواہ پیش کرو۔ ہن گواہ تے اوتھے ہے کوئی نہیں سی، کلے اللہ دے رسول سن تے او یہودی سی۔ اے ہن بازار چ کھلو کہہ رہا گواہ پیش کرو۔ نبی علیہ السلام خاموش۔ پیغمبر دا ایک صحابی کولوں دی گزریا ہے، اے دا نام ہے حضرت خزیمہ رضی اللہ تعالی عنہ۔ خزیمہ دی گواہی
آقا نے فرمایا سی 2 بندیاں دے برابر ہے. خزیمہ دے کان چ آواز اس یہودی دی پئی, اگوں واپس آئے. نبی علیہ السلام نہ مخاطب نہیں ہوئے, یہودی نو کیا ہاں وی کی آنے اے جی تواڈے نبی کہندے نے تیرا میرا سودا ہویا, میں کہنا نہیں ہویا, اگر ہویا تے میں کیا گواہ پیش کرو. خزیمہ نے تصدیق نہیں کیتی کہ اللہ رسول کو پوچھ لواں نہ, آندے نے 10 کتھے گواہی دینی ہے, کیڑی کچہری چ, کیڑی عدالت, کیڑی پرے چ, کیڑے چوک چ گواہی دینی ہے. میں گواہی دینا کہ تیرا میرے محبوب نہ سودا ہویا, تو جھوٹا ہے, میرا نبی سچا ہے. جدو اینی گل کہی نا وہ یہودی ویندا ہی رہ گیا, پیسے لے چلا گیا. نبی علیہ السلام خزیمہ نو مخاطب ہو کے آندے نے خزیمہ منو سودا کردیاں ویکھیا بھی نہیں, میرے کو تو تصدیق بھی نہیں کیتی تے ایڈی وڈی گواہی دے چھڑی. تے خزیمہ کو کی آندے نے محبوب جی تسی فرمایا اللہ ایک کے, اسی اللہ نو ویکھیا. وہ سمجھ آئی جے کوئی نہ, لسی پین والے لوگوں سمجھ ساجے نہیں لگنی ہے تھانوں. تسی فرمایا کہ اللہ ایک کے, اسی اللہ نو ویکھیا. محبوب جی اسی تے رب نو بھی رب منیا تے تھوڑی زبان نبوت دی وجہ تو منیا. تسی فرمایا کہ قیامت نو میدان محشر بپا ہونا ہے. ہاں کیا ہونا ہے, میدان محشر بپا ہوندا ویکھیا تے نہیں. تسی فرمایا قبراں چوں اٹھائے جانا ہے, کیا اٹھائے جانا ہے. تسی فرمایا جنت ہے, ہاں کیا ہے, جنت ویکھی نہیں. تسی فرمایا جہنم بھی ہے, کیا ہے. سونیا سارا دین ساری شریعت تھوڑی زبان نبوت دی وجہ تو منی ہے. ایتھے بھی میرا یقین ہے کہ سارا دین تھوڑے ویکھن تو بغیر, تصدیق کرن تو بغیر منیا ہے. ایتھے بھی میرا یقین ہے کہ تھوڑا اس یہودی نہ سودا ہویا ہے, بھاویں میں سودا کردیا نہیں ویکھیا. میرا یقین ہے پورا جہان غلط ہو سکتا ہے, محبوبہ تیری زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم. آئیے اسی اس نبی دی دعوت دینے ہیں, اس پیغمبر دے پیچھے لگ جاؤ, اس نبی دی اتباع کر لو, اس پیغمبر دی گل مان لو. ساڈی دعوت بالکل الگ تھلگ کے کائنات دیاں پکڈنیاں چھڑ دیو, مدینے دے جی ڈی روڈ تے آ جاؤ. اس شہرا تے میں تینوں چلانا چاہنا, اس سڑک تے اس موٹر وے تے چلانا چاہنا جدے اندر کھڈے نہیں سکھا دے, جدے اندر ٹوئے نہیں. وہ سیدھی قرآن حدیث چوں نکل کے حوض کوثر کو کراس کر کے رب دی جنت جا رہی ہے. اور ساری دعوت کیا ہے, فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی. ابھی آواز نہیں آئی, پھر کہو قل ان کنتم. اگر تسی چاہتے ہو دنیا تے آخرت دے اندر کامیابی مل جائے, اگر تسی چاہتے ہو قیامت دے دن جنت دی چابی مل جائے, اگر تسی چاہتے ہو نبی دے ہاتھ چوں حوض کوثر دا جام مل جائے, اگر تسی چاہتے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے, اگر تسی چاہتے ہو دنیا تے آخرت دے اندر کامیاب ہو جائے, پھر وہ دی شرط ایک کے فاتبعونی, تسی میرے نبی دی اتباع کر لو. جتھے نبی نے بٹھایا بہ جاؤ, جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ, جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ, جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو, جتھوں نبی نے منع کیتا ہے منع ہو جاؤ. جدوں میرے پیغمبر دے آکھے لگ کے آقا دی گل من کے نبی دے پیچھے چل کے میرے دروازے تے آ جاؤ گے, اللہ آندے نے میں تھانوں 2 انعام دیاں گا. پہلی گل یحببکم اللہ, میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا. صرف محبوب ہی نہیں, وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ, میں تھوڑی زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا. عربی دے اندر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے مٹی پا دیتی جاندی ہے. اللہ اندر نے میرے نبی دے آنکھیں لگ کے نبی دا کہنا من کے جدوں میرے دروازے تے آ جاؤ گے, میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا, اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا.
پاک نال جس دا کنیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. میرا کوئی کمال نہیں, گاڈ کا کرم, اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا. اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں, اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا. نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا. یہ ذرا غور کیجئے نا, میرے پیغمبر دی زبان نبوت جو نکلیا وہی دین ہے. جسے مولوی پیر امام دی بات دین, بولو بولو دین نہیں. اسی مولوی پیر امام دی بات دین مننا گے, لیکن او دیتے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی. اسی دین منن واسطے تیار ہاں جدی تصدیق آمینہ دا لال کرے. سنیے صحیح مسلم کتاب الایمان, جگاں دے پیر مسجد نبوی دے اندر بیٹھے نے, آقا صحابہ تشریف فرمانے. جس طرح ساڈا پارک اج جناب پارک ادھے نظر تک بھریا, او کتھوں تک. اگلے دن مر گیا ان کی کہنا دعا کرو. اگلے دن مولوی وہابی اسرا وہابی, او میں کیا وہابیاں نو گلاں نہ کرو چاچا جی. مسلم دی روایت ہے جب تک ایک موحد زندہ ہوئے رہے گا نا تے قیامت نہیں ہونی. او میں کیا وہابیاں نو گالاں کر دیو, قیامت اڑی ساڈی وجہ تو ہے. جدن ہی مر گئے نا ٹھا قیامت, فرشتیاں دے اگے ہی بڑے بڑے وڈے چھتر پھڑے. وہ بدتیاں تے مشرکاں نو نہ چنگا دبلنا تے ساڈی وجہ تو چھتراں کو بچے ہو. ساڈا شکر ادا کرو. وہ بول دے نہیں یار کی ہویا تے میں کیا الحمدللہ ثم الحمدللہ. یہ بات میں کہنا چاہنا الحمدللہ کہ اج تو 20 سال پیچھے ٹر جو کنیاں مسیتاں سی شیخو پورے چالے دی سانیاں. بولو ایک وقت ہو سی سانو اپنی مسیطیں نماز نہیں پڑھن دے, جتھے نماز پڑھنے انہوں نے کہا مسیط بھی تو کے جا بھائی. آندے سن کے نہیں بولو دے صحیح. بلکہ ایک نا وہابی پنڈ چ چلا گیا تو انہاں اعلان کیتا بھئی حضرات ایک ضروری اعلان سنو, وہابی آیا جنہیں جنہیں ویکھنا آن کے ویکھ. میں صحیح گل کردا جی, جھوٹ نہیں جی. میرے استاد نے حاجی اکرم نسیم ججا صاحب انہاں کتاب لکھی, وہ وچ انہاں واقعہ لکھیا اور انہاں نے اکھاں نال واقعہ ویکھیا. مطلب سمجھو میں بھی بیان کر, سارا پنڈ اکٹھا ہو گیا. ایک اما آئی, انہاں دوالے دوالے پھرے تاکہ ہاں ہائے اترے آندے وہابی آیا تے بندہ ہی ہے بیچارہ. اتھوں تک سی ہن الحمدللہ جتھے 10 مسیتاں سے اوتھے 20 نے, جتھے 20 سے اوتھے 30 نے. الحمدللہ میں بات اگلے دن پٹیک سیال کوٹ تے بھی کہی ہے. میں کیا نبی دے دور چ صحابی ودے سن, اج دے دور چ وہابی ودے نے پے. سانو گلاں نہ کریا کرو, سانو گالیاں نہ دیا کرو, ساڈے تے اٹیک نہ کریا کرو. الحمدللہ ثم الحمدللہ. اے قرآن و حدیث دی دعوت دی برکت ہے, رب دی توحید اور نبی دی سنت دی برکت ہے. اج قصبے بھرے نے وہابیاں نال, ضلع بھرے نے وہابیاں نال, شہر بھرے نے وہابیاں نال, سندھ ہند بھریا ہے وہابیاں نال, ڈویژناں بھریاں نے وہابیاں نال, تحصیلاں بھریاں نے وہابیاں نال. اوے اج شیخو پورا بھریا ہے وہابیاں نال, جناب پارک بھریا ہے وہابیاں نال, اگلے دن ریگل چوک بھریا سی وہابیاں نال. اوے مکہ بھریا ہے وہابیاں نال, مدینہ بھریا ہے وہابیاں نال, جنت بھی بھرے گی وہابیاں دے نال ہی بھرے گی. صداقت مسلک حق اہل حدیث, ہاتھ چوک کے ذرا جواب دیو نا دوویں. صداقت مسلک حق اہل حدیث, صداقت مسلک حق اہل حدیث, شان مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث, شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب. اوے اہل حدیث دی بات حافظ صاحب کر رہے سن. اہل حدیث لفظ ایتھوں مٹا دیو, ایتھے اسرا کر لو. نہیں نہیں, میں یہ بات کہنا چاہنا آج کانفرنس کے اندر, اگر مرن تو بعد کفن تے کوئی چیز لکھنی جائز ہوندی, میں اپنے بچیاں نو کہندا میرے کفن تے لفظ اہل حدیث لکھ دیا جائے. تانوں پتہ ہی نہیں اہل حدیث دی عظمت دا, اہل حدیث دی شان دا, اہل حدیث دے مقام دا. ساڈا مرنا اہل حدیث ہے, ساڈا جینا اہل حدیث ہے. وہ لوگوں ساڈا اعلان اہل حدیث ہے, ساڈا پیغام اہل حدیث ہے, ساڈی دعوت اہل حدیث ہے. دنیا کائنات دے اندر 99 دفعہ
ترمذی دے اندر امام ترمذی نے لفظ اہل حدیث آندا ہے نبی دا ہر صحابی اہل حدیث اخواندا رہا ہے اج وہابی اہل حدیث کیوں نہ اخوائے بول دے نہیں یار ستیے قومیں بولو کی گل ہے تو ہی بول دے کیوں نہیں ساڈا ہی اور لوانا ہے بول دے کیوں نہیں بولو تے صحیح اس واسطے میرے بھائیو آئیے ذرا ساڈی دعوت تے غور کیجئے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر بیٹھے نے ایک آن والا آیا صحابہ بھی بیٹھے نے انہیں سفید رنگ دا لباس پایا ہے صحابہ نو پھلانگدا ہویا میرے پیغمبر کو آ کے نا دو زانو ہو کے بیٹھ گیا اپنا گوڈا انہیں پیغمبر دے گوڈے نہ لا لے تے سفر دے اثرات بھی یہ دینے کوئی نہیں تے پہلا سوال کیتا ہے اسلام کی چیز ہے آپ نے فرمایا اسلام آندا صدقتا دوجا سوال کرتا ہے ایمان کی چیز ہے آپ نے فرمایا بھی ایمان آندا صدقتا تیسرا سوال کرتا ہے احسان کی چیز ہے آپ نے فرمایا احسان ہے آندا صدقتا صحابہ آندے نے اہی بڑے پریشان ہوئے بندہ ایک پینڈو لگتا ہے دیہاتی تے آیا سوال کرنے سوال بھی کرتا ہے نال تصدیق بھی کرتا ہے یہ دا مطلب سوال کرنے والا خود بھی جانتا ہے چوتھا سوال کرتا ہے قیامت کدوں آئے گی آقا فرماندے نے سوال کرنے والے نو بھی نہیں پتا جدے کو سوال ہو رہا ہے اینو بھی نہیں پتا قیامت کدوں ہونی ہے پنجواں سوال کرتا ہے قیامت دیاں نشانیاں کی آقا علیہ السلام فرماندے نے اے نشانیاں نے آندا صدقتا اٹھ کے چلا جاندا ہے مسجد نبوی دے باہر گیٹ دے قریب پہنچدا ہے صحابہ نو آقا فرماندے نے اس سائل نو دوبارہ بلا کے لے آؤ نا صحابہ دے مگر دوڑے گیٹ کراس کیتا ہے اگوں اے بندہ غائب ہو گیا نظر نہیں آیا سجے کھبے وے اللہ رسول وہ جے بندے دے پیچھے سائل دے بھیجیا اس طرح دروازہ کراس کیتا ہے اگوں جویں کوئی چیز اٹھا کے لے گئی ہے آقا فرماندے نے میرے صحابیو جانتے ہو کون سی اللہ رسول نہیں فرمایا ذاک جبریل ذاک جبریل فرمایا آن والا جبریل سی اتاکم لیعلمکم دینکم یہ جبریل تھوڑے کول میرے صحابی ہویا کیوں آیا تھوانو تھوڑا دین سکھان واسطے آیا دین سکھان واسطے آیا تھوڑا دین سکھان واسطے آیا ہے اللہ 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 شیخو پوریو علماء موجود نے جبریل آندا بھی اللہ دی مرضی نال ہے اپنی مرضی نال وہی لے کے نہیں آندا جبریل آیا بھی اللہ دی مرضی نال ہے آیا بھی بشریت دا لبادہ اوڑ کے وے آیا بھی عربی بولدا ہے مینوں فارسی نہیں آندی پنجابی نہیں آندی اردو نہیں آندی بلکہ آیا بھی عربی بولدا ہے آئیے ذرا غور آیا بھی نبی دے کول ہے صحابہ دے کول ہے اینوں پتا سی اسلام ہے وے ایمان ہے وے احسان ہے وے قیامت دیاں نشانیاں ہیں نے اینو چاہیدا سی وہی لے کے آیا میرے پیغمبر دے کول کھلو کے وہی ڈائریکٹ بیان کر دیندا لیکن نے وہی ڈائریکٹ کیوں نہیں بیان کی تھی پوچھئے ان علماء اکرام سے پوچھئے مفتیان احسان سے پوچھو اینا پیران دے مرشدہ کولو جبریل نے ڈائریکٹ وہی کیوں نہیں بیان کی تھی بار بار پیغمبر کو سوال کیوں کرتا رہا ہے سنیے مسلک اہل حدیث سنیے منہج اہل حدیث سنیے دعوت اہل حدیث سنیے پیغام اہل حدیث جبریل تاکید ہے اگر میں وہی ڈائریکٹ بیان کرانگا وہ وہی دے الفاظ شریعت نہیں شریعت نہیں بنے گی لوگوں جبریل تاکید نوٹ کرو جڑا جبریل تاکید ہے وہی اہل حدیث تاکید ہے جبریل تاکید ہے یہ وحی دے الفاظ اس وقت تک دین نہیں بن سکتے جب تک وحی دے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان گے اے میرا مسلک منہج دعوت ہے مسلک اہل حدیث کی حقانیت ہے جبریل آسمان تو وحی لے کے آئے وہ وحی بھی اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے میں کسے مولوی پیر امام دی بات رو دین کیویں مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے سنیے اے میرا مسلک ہے اے میرا منہج ہے اے میرے علماء دی دعوت ہے میری دعوت کھنجرہ دیا نوکا دے بھی ہے وے بچے ذبح کروا کے بھی ہے وے
بمبا دے دھماکے جسماں نو چھلنی کروا کے بھی اے وے اپنی داڑیاں منڈوا کے بھی اے وے لوگوں جیلہ چ جا کے بھی اے وے ہتھ کریاں کے بھی اے وے پرچے کروا کے بھی اے وے جب تک ساڈی جند چ جان رہے گی اہل حدیث دا کیما کر دیتا جائے انہاں دے کیمے جو بھی آواز آئے گی رب دے قرآن دی آئے گی محمد دے فرمان دی آئے گی دین ہوئی ہے جو نبی دی زبان نبوت چو نکلے اور بولو دین ہوئی ہے جڑا نبی دی زبان مجدہ دودھ چونے او دے اندر شیخو پورے دے نلکیاں دا پانی پا خالص نہیں موٹران دا پا خالص نہیں او دے اندر ڈیو مرنڈا پا خالص نہیں او دے اندر زمزم پا خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو نکلے ہے باقی سب نے دین ہے خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنج کدوریاں دے کوئی چھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں پوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ نبی دی حدیث حدیث تو ٹھیک ہے میرے امام کے قول کے خلاف ہے میں نہیں مانتا حدیث تو ٹھیک ہے لیکن میرے مفتی کے فتوے کے خلاف ہے میں نہیں مانتا سنیے حدیبیہ دا مقام ہے 1400 سے کے والے پیغام کل دیتا ہے اسی تھانو بیت اللہ دا طواف نہیں کرن دینا صفا مروہ دی سائی نہیں کرن دینی آقا فرماندے نے عمر جاؤ نہ چلیاں نو جا کے سمجھا اسی سمانے حرب و ضرب نہیں لے کے آئے اسی لڑن دے ارادے تے نہیں آئے اسی تے بیت اللہ دا طواف کرنا آئے ہاں صفا مروہ دیاں سائیاں کرنا آئے ہاں زمزم پین واسطے آئے ہاں انہاں نو جا حضرت عمر آندے نے محبوب جی میری طبیعت جذباتی جے تے جے کہ بندے گل کرنی پہلی نالو اگلی وج جانی جے تے میرا آگے انہاں نے اٹھ کھڑکا چل انتہائی حلیم متبع انسان حضرت عثمان نو بھیجو ایک گل اچھی نیوی ہو بھی جائے گی برداشت کر لوے گا حضرت عثمان نو بھیج دیتا جاندا ہے مکے دے اندر مکے والے آندے نے عثمان جم جم آ بیت اللہ دا طواف کر صفا مروہ دیاں سائیاں کر زمزم پی عثمان کی آندے نے سرکار چے نہ ہوول میں نہ طواف کرتا محبوب نال جیساں محبوب نال مرساں میں نبی تو بغیر میں طواف کر لواں نبی تو بغیر صفا مروہ زمزم پی لواں یہ نہیں ہو سکتا حضرت عثمان رضی ادھر افواہ پھیل گئی عثمان نو شہید کر دیتا گیا حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہن دیکھو ایک صحابی دا مسئلہ ہے ایتھے نبی دے 1,44,000 صحابہ نو گالیاں دتیاں جا رہی صدیق دی صداقت چ فرق کیتا جا رہا ہے یاد رکھو جب تک اہل حدیث دا بچہ زندہ ہے صحابہ دی حرمت وال اگر کسے دا ہاتھ اٹھے گا ہاتھ کٹ دیتا جائے گا زبان پونکے گی گدی چو کر دیتی جائے گا وہ انشاءاللہ کی ہویا جے مر گئے اونچی کہ وہ انشاءاللہ نبی علیہ السلام دے بارے صحابہ مقام صحابہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان حافظ محمد یوسف مسروری صاحب حافظ عبدالرحمن صاحب شیخ پوری میرے بھائی نبی دے بارے
جی فرانس دا میکرون صدر جڑا انہیں بکواس کیتی ہے، انہیں ڈمارک دے جڑے او خاکے سے انہوں دوبارہ شاید میں کہا پریشان ہون دی لوڑ ہی نہیں، رب نے قرآن چی دا چھڑے ہے. پچھلی رات دا ویلا ہوندا چن تے آسمان تے ہوندا کتے بھونک دے نے، چن نو کو فرق ہوندا وہ بولو دے صحیح، چن نو کو فرق ہوندا پوری دنیا دے چوڑے کٹھے ہو کے بھونکن. احترام ادب شان دے اندر مچھر دے پر دے برابر بھی فرق نہیں آ سکتا. انا کفیناک المستہزئین، اللہ دے محبوبہ میں کلا ہی کافی ہوں جڑا تیرے نال مذاق کرے گا. اتلم بعد ذالک سنین، محبوبہ جڑا تیری توہین کرے او جانین حرام دا، او دے حرام دے ہون چ شک، او بولو دے صحیح شک ہے نہیں، وہ اپنا پیو لبے. جننے بھی فرانس دے یورپ دے چوڑے نے ولدیت اما دی لکھ دے نے، ابا ایک ہوئے تو پھر ہے نا، پیو دا تے انہاں نوں پتہ ہی نہیں کنے گنے. جیڑا نبی دی توہین کردا ہے او دا باپ، اونچی بولو دا باپ کوئی نہیں. سارے مسلمان دا عقیدہ ہے، جیڑا انہوں حرام دا نہیں آندا او بھی حرام دا. سنیے نبی علیہ السلام فرماندے نے آؤ بھائی میرے ہاتھ تے بیعت کرو، عثمان دا بدلہ لین تو بغیر واپس جانا نہیں. یہ تھے ایک اور سوال جنم لی، اگر نبی نو علم غیب سی کہ عثمان مکے چ زندہ ہے پھر بیعت کیوں لائی؟ بولیے پھر بیعت کیوں لائی؟ ادھر میرے ال ویکھو، اس طرح ہاتھ میرے نبی دا اتے ہاتھ ابو بکر دا عمر دا علی دا طلحہ زبیر ساتھ سہی 1500 صحابہ 1400 صحابہ دا ہاتھ آیا. عرشاں تو آواز ہوندی ہے محبوبہ نہ بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے. فوق ید اللہ ایدیم، محبوبہ انہاں دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا ہاتھ ہے. جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان وہ جہنم چ جا سکدے. اونچی بولو جہنم چ جا سکدے نہیں. اللہ اکبر. ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. محبوب جی اللہ اکبر. ادھروں بیعت ہو جاندی ہے، مکے چتلاواں پہنچ جاندیاں نے. مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے مشرک بزدل بھی ہوندا ہے. انہاں نوں پتہ چل گیا ہے صحابہ نے مرن تے بعد انہاں اپنا ایک نا نمائندہ بھیجیا، سہیل نامی آیا. آقا فرماندے نے کیویں آیا بھائی؟ جی میں صلح دا پیغام لے کے آیا. اچھا کی شرائط نے تیریاں؟ چاہیے تے ہی نا. آقا فرماندے میریاں اے شرطاں نہیں، جا وڈیاں نوں پوچھ لے جے منظور نے تے پھر ٹھیک ہے. لیکن آقا فرماندے نے میرے پیغمبر اینے امن دے دائی، لوگ کہندے نے اسلام ہے دہشت گرد، اور میں کیا اسلام امن دا نام ہے، دہشت گردی دی دعوت اسلام نہیں دیندا. ہم دردی صلہ رحمی دی دعوت اسلام دیندا ہے. آقا فرماندے نے کی تیری شرط؟ پیندیاں لیندے آندا جی ہن ایتھوں ہی واپس مدینے جاؤ، اگلے سال پھر عمرہ کرنا. آقا فرماندے نے ٹھیک ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اے شرط میری عقل دے خلاف سی، یہ حدیث میری عقل کے خلاف ہے، میں نہیں مانتا. یہی کیا جاتا ہے. اور میں کیا تیری عقل دی ایسی تیسی، دین عقل دے تابع نہیں، عقل دین دے تابع دے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کی فرماتے نے اگر دین عقل دے تابع ہوندا پیر لیو زمین تے لگدا ہے، پھر مسا تھلے پاسوں کرنا چاہیے تے مسا پیر دے اتوں کریدا ہے. عقل دین دے تابع وے، دین عقل دے تابع نہیں.
حضرت عمر آندے نے بولن دی جرت نہیں سی. آقا فرماندے نے دوجی شرط بھی تیری کی ہے. آندا دوجی اے وے جی تھوڑا بندہ مکیوں مدینیوں آ گیا مکے آہاں کو نہیں جے واپس دینا تے جے مکیوں مدینے گیا فوراً واپس. آقا فرماندے اے بھی ٹھیک ہے. حضرت عمر آندے نے پچھلی نالوں اگلی جڑی ہی ود لیکن پیغمبر دے چہرے دا جلال اور جمال ہے کہ ویکھن دی جرت نہیں. شرائط اور بھی طے ہوئیاں. جگاں دے پیر نے سین کیتے اینو کہہ لا بھی تو بھی سین کر. اے جدو صلح نامہ ویندا آندا میں نہیں سین کرنے. فرمایا کیوں؟ اتے محمد رسول اللہ لکھیا صلی اللہ علیہ وسلم. اہل حدیثو بریلوی بھائیو دیوبندی بھائیو مشرک دی گل سنو کی آندا ہے. آندا جی تہاڈا ساڈا رولا ہی اے وے اگر تھانو رسول اللہ مان لئیے لتبانا پھر تہاڈے پیچھے چلنا پڑے گا تہاڈی گل مننی پڑے گی. ہائے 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 مشرک نو پتہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پینا ہے پر کلمہ پڑھنے والے مسلمان نو نہیں پتا یہ رسول اللہ بھی منی جاندا ہے نبی دی حدیث دی مخالفت بھی کری جائے. رسول اللہ بھی منی جاندا ہے پیغمبر دی حدیث دے مقابلے فقہ بھی پیش کری جائے. آقا علیہ السلام فرماندے نے علی او تو محمد رسول اللہ مٹا دے. حضرت علی آندے نے محبوب جی ہاتھ کٹیا جا سکتا ہے میں رسول اللہ نہیں مٹا سکتا. اج کل دا مسلمان کیک تے نبی دا نام لکھ کے اوتے چھریاں چلا رہے ہیں. شرم کرو نبی دا نام کیک تے لکھ کے جدو چھری چلائی تو مر نہیں گیا تینو گش نہیں پہ گیا. تیری غیرت نے کیویں گوارا کیتا ہے کہ پیغمبر دا نام کیک تے لکھ کے اوتے چھری چلان تے. حضرت علی نے کیا محبوبہ صلح دے وقت ہے لیکن میرا ہاتھ کٹیا جا سکتا ہے محمد رسول اللہ مٹا سکتا. سانو اہل حدیث نو آکھو ہاں کہ نبی دا نام لکھ کے نو مٹاؤ ساڈی گردن تن نالوں جدا ہو جائے گی محمد دی میم بھی نہیں مٹن دیا. تانوں پتہ ہی نہیں ادب کی چیز ہے احترام کی چیز ہے. تساں تے نبی نو کول بٹھا کے ہوراں دے لڑ پھڑے پیغمبر نو کول بٹھا کے کدی کسے دی بیعت کی تھی. میں کیا جدوں جس بیوی دا خاوند گھر ہوئے لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے عزت والی نہیں کواندا. عزت والی ہوئی ہے جدا خاوند باہر ہوئے بوئے باہر نہ ویکھے. تو نبی نو کول بٹھا کے لوکاں دے لڑ پھڑے. اہل حدیث دا عقیدہ سنو دعوت سنو. اساں نبی نو کول بھی نہیں بٹھایا کسے دجے ول ویکھیا بھی نہیں. اپنی جفا ویکھ میری وفا ویکھ. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. ہاں جی وہ کونی کونی انہاں دا کام پونکنا ہی ہے کوئی مسئلہ نہیں. آندے نے تھوڑے خلاف سیالکوٹ دے مولوی صاحب نے میں کیا سی میں جدے نال رضوی لگا ہوئے نا سمجھو دی زبان نہ ایک کتا بجے ہے. پریشان نہ ہویا کرو تھی بس اینی گل ہی کافی ہے. توجہ میرے ور رکھو تھی میں مینوں اپنے مضمون تو نہ ہٹاؤ. نبی علیہ الصلوۃ والسلام آئیے میں بات کر رہے ہیں. آقا علیہ الصلوۃ والسلام نے اتے لکیر پھیری تھلے سین ہوئے صلح ہو گئی. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ اپنے اپنے خیمے چلے. حدیث بخاری دی ہے حضرت عمر اٹھے سیدھے ابو بکر دے خیمے. ابو بکر جی صلح دی سمجھ آئی ہے. فرمایا نہیں کی ہویا ہے ساریاں شرطاں اونا دیاں منیاں نے آقا نے اپنی نہیں منوائی. چلا اللہ دے نبی نہ گل کری ہے. ابو بکر آندے نے عمر جی تسی بات کر لو میں نہیں کرنی تسی کیوں نہیں کرنی. فرمایا عمر ہوا رسول اللہ صاحب ذرا سنیے سبحان اللہ سجے کبے ہن چودھری بہ گئے نے اللہ انہاں نو زندگی دے اونچی کہو آمین. اللہ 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 جدو اینی بات کہی ہے حضرت عمر اٹھ دے نے دلیر سن نبی پاک دے خیمے دے اندر چلے جاندے نے. آقا فرماندے نے عمر کیویں آئے ہو سونیا اسی حق تے ہاں مو جڑے مشرکین مکہ نے او باطل تے نے انہاں نال لڑدے اسی مر جائیے کتے جاواں گے. فرمایا جنت دے اندر او کتے جان گے جہنم دے اندر. تے پھر محبوب جی ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی. آقا فرماندے نے عمر انی رسول اللہ میں اللہ دا
رسولا انی عمر آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی رسول اللہ تے نال عمر کان کھول کے سن لو اے صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے زمین آسمان دا کلابا ایک ہو جاندا ہے میں کیا عمر تو بہت کبیرہ گناہ کر بیٹھا ہے بڑا نہر مار بیٹھا ہے جڑا نبی دی حدیث دے مقابلے چ اپنی عقل پیش کردا رہیا ہے نبی دی حدیث دے مقابلے چ اپنی قیاس پیش کردا رہیا ہے نبی دی حدیث دے مقابلے چ اپنا قول پیش کردا رہیا ہے نبی دی حدیث دے مقابلے چ اپنا فتوی پیش کردا رہیا ہے اے میرا مسلک ہے اے میرا منہج ہے اے میری دعوت ہے اے میری پکار ہے اے میری جلگار ہے اور نبی دی حدیث دے مقابلے چ عمر دا قول نہیں چل سکدا میں مولوی دی فقہ کیویں چلن دیاں نبی دی حدیث دے مقابلے چ عمر دی عقل نہیں چل سکدی میں کسے مولوی دی عقل کیویں چلن دیاں نبی دی حدیث دے مقابلے چ میرے عمر دی قیاس نہیں چل سکدی میں مولوی دی قیاس کیویں چلن دیاں نبی دی حدیث دے مقابلے چ میرے عمر دا فتوی نہیں چل سکدا میں مفتی دا فتوی کیویں چلن دیاں اے مسلک منہج اور دعوت ہے جتھے نبی دی حدیث آ جائے گی دنیا دے قیاس رائے عقل سارا کچھ ٹھکرا دیتا جائے گا محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا اے میرا مسلک منہج ہے اور انشاءاللہ جب تک زندہ رہاں گے ادھے تے قائم رہاں گے اوچی کہو انشاءاللہ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اچھی کہہ دیو سبحان اللہ جدو پیغمبر دا حکم آ جائے مومنین کہندے نے ان یقولوا سمعنا واطعنا اے نہیں آندے حدیث ٹھیک ہے مولوی نہ مشورہ کر لین دے ایک بندے نو حدیث سنائی سچی گل تھانوں لگا وہ آندا جی ٹھیک ہے بس ساڈی مسیت ایک مولوی صاحب آ نے علم اودے کو بھی ہے بڑا ہے او دے نال مشورہ کرنا پھر منو پھر بخاری دی حدیث یاد آخری بات پیش کراں چیمہ صاحب بات مکائیے مدے چیمہ صاحب بڑے غصے نہ ویندے نے کیونکہ انہاں دا ٹائم سی نا اے ذرا انہاں دی گڈی خراب ہو گئی چلو توجہ اللہ تعالی چیمہ صاحب نو راسک صاحب نو اور میری جماعت دا بلبل قاری بلبل کون والا قاری عبدالسلام عزیزی صاحب اللہ میری اس بلبل نو قیامت تک زندہ رکھے اوچی کہو قیامت تک انہوں قرآن پڑھن دی توفیق دے اور کھلی دعا کرنی چاہیے پریشان کیوں ہوندے ہو اللہ صحت والی اللہ قاری صاحب نے زندگی عطا فرمائے لوگ یہ کہندے ہوندے سن بھابیاں جی قاری کو نہیں میں کہا گئے وہ دن کے میں تنہا تھا انجمن میں اب میرے رازداں اور بھی ہیں اللہ دے فضل نہ ایک قاری عبدالسلام نے کئی قاری پیدا کر دیتے ہیں اللہ دے فضل نہ اور انشاءاللہ یہ بڑے قاری پیدا ہوں گے سمجھ جی قاری صاحب آخری بات پہ حدیث سن کے مشورہ مولوی نے تینوں گاش نہیں پہ گیا کہ حدیث تو بعد مشورہ کردا پھرنا سالمہ حضرت عبداللہ بن عباس کو ایک بندہ آیا کہنے لگا یہ مسئلہ دسیا جی مسئلہ دسیا دی سنائی تو کہنے لگا جی ابو بکر و عمر دا قول ہے حضرت عبداللہ بن عباس دا چہرہ شروع کو فرمان لگے چھیتی نکل جاؤ کتے آسمان تو پتھران دا میہ نہ نازل ہو جائے میں تھانوں نبی دی حدیث سنائیے تو ہی ابو بکر دا قول پیش کر دے تسی ابو بکر و عمر دا قول پیش کر رہے ساریاں بیویاں کٹھیاں ہوئیاں کی فرما دیا آج اللہ رسول ہون گے نا اسی اینا دے کولو مطالبہ کرنا ہے کیسرو کسرا دیاں عورتاں اینا زیور پاندیاں سانو بھی چاہیے نبی علیہ السلام گھر تشریف لے آئے ساریاں بیویاں کٹھیاں ہو گئے فرمایا جی کٹھیاں ہو گئے بیٹھیاں ہو خیر تے ہے اللہ رسول کچھ نہیں فرمایا نہیں جدو تو ہی کٹھیاں ہو جو کچھ نہ کچھ تے ہوندا ہے بیویاں کٹھیاں ہون تے ہوئے کچھ نہ یہ کیویں ہو سکتا اللہ اکبر کبیرہ پریشان نہ ہو وہ پریشان نہ ہو اللہ اکبر کبیرہ ساریاں بیویاں کٹھیاں نے اماں جی عائشہ فرماندیاں نے محبوب جی انہاں نہیں دسیا میں دس دینی ہاں اسی کٹھیاں ہویاں وا کہ کیسرو کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے اللہ اکبر کبیرہ سانو بھی زیور چاہیدا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے محمد دا گھر تے دنیا دے مال دا مطالبہ یہ نہیں ہو سکدا ایک مہینہ تواڈے گھراں وچ نہیں آونا 29 دن گزرے اماں عائشہ دے گھر جگاں دے پیر
اما جی فرما دیا اللہ رسول اجے 29 دن ہوئے دے. فرمایا عائشہ پریشان نہ ہو، عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے. آسمان تو قرآن لے کے جبریل آ جاندا ہے. میں ترجمہ ہی سنا دیواں. محبوب جی اپنی بیویاں نو کہو اگر تھانو مالو ملال چاہیدا ہے مالو ملال لیندیاں جاؤ، نبی دے گھر چوں نکلدیاں جاؤ. اگر آمینہ دا لال چاہیدا ہے پھر دنیا دا مالو ملال نہیں ملے گا. آقا فرماندے نے عائشہ اپنے باپ ابو بکر نہ مشورہ کریا تینو مال چاہیدا کہ آمینہ دا لال چاہیدا. اما جی فرماندیاں نے محبوب جی اور کدے نہ مشورہ کیا ابو بکر نہ. میں دنیا دی ساری شیخ الحدیثی دنیا دے سارے مفتی جنے لگے پھر دینے میں ابو بکر تو قربان کر دیا حق پھر بھی ادا نہیں. نبی تو بات اگر مقام ملی ہے صرف صدیق نو ملی ہے. صدیق نبی علیہ السلام نے فرمایا انت صدیق. صدیق تینو زمین والے ہی صدیق نہیں آندے، عرش مولا دے فرشتے بھی صدیق آندے. اور زندگی دے اندر ابو بکر نے ایک جھوٹ نہیں بولیا، ایک جھوٹ. اور 63 سالہ زندگی چ میرا نبی ایک دن ایک لمحہ بھی صدیق تے ناراض نہیں ہویا. نمبر 3 آقا گھر دی 4 دیواری چوں باہر ہون صدیق نال نہ ہوئے کوئی جگہ بکھا دے. اور اپنے فوت ہون مرن تو بعد بھی کٹھیا کر دیتا ہے. قیامت تک لوگ جڑے نا قلب دے رہن کے پھونک دے لیکن صدیق نو نبی دے حجرے چوں نہیں کر سکتے نہ عمر نو کر سکتے. قرآن نے کیا جڑے نبی نوح دی کشتی سوار ہو گئے جنتی نے جڑے نبی دے روزے ہی سو گئے انہاں دے جنتی ہون دی شک کر. اللہ اکبر. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. حضرت علامہ شاملائی ظہیر صاحب حافظہ اللہ موسٹ ویلکم جی. مرحبا اہلن سہلن مرحبا. تشریف لائے. اللہ تعالیٰ انہاں دی جوانی چ علم و عمل چ برکت عطا فرمائے. اونچی کہو آمین اور پھر کہو آمین. اللہ تعالیٰ پاسبان مسلک اہل حدیث نو زندہ رکھے. ساڈے علامہ صاحب دیاں نشانیاں نے. اللہ جتھے ساڈا شیر ستے نے جنت البقیع اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرما. اونچی کہہ دیو آمین. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا توجہ فرماندیاں نے اللہ دے رسول میں اپنے باپ ابو بکر نہ مشورہ کرن جاواں گی. سنیے جڑے لوگ آندے نے حدیث تو بعد مولوی نہ مشورہ کر لئیے کسے پیر نہ مشورہ کر لئیے. ایک کہن لگا میں اپنے مولوی نہ مشورہ کر کے دساں گا حدیث مننی ہے کہ نہیں. اما عائشہ کی فرماندیاں نے آقا فرماندے نے عائشہ اپنے باپ نہ مشورہ کریا تینو مال چاہیدا کہ آمینہ دا لال چاہیدا. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی منو ایک گل دا جواب دیو قرآن حدیث دے سنن تو بعد میں اپنے باپ ابو بکر دے دروازے میں مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا. سنیے مسلک اہل حدیث کی دعوت. اگر ماں عائشہ قرآن حدیث دے سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جائے دا ایمان نہیں سلامت رہندا. تو قرآن حدیث سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائے اپنے پیر مولوی دے دروازے تے جائے تیرا ایمان سلامت رہ جائے گا نہیں. جدو حدیث آ گئی پھر کوئی گل ہے انما کان قول المؤمنین سبحان اللہ نہ کیا جی انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا. نبی دی حدیث آ گئی ہے سمعنا واطعنا. میرے پیغمبر نے ایک صحابی دی انگوٹھی لا کے مسجد نبوی سٹ چھڈی سونے دی 3 دن پئی رہی کسی صحابی نے ویکھیا بھی نہیں سونے دی انگوٹھی. تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پیندا حضرات جتیاں اپنیاں پا کے جایا جائے. بول دے نہیں کئی آدھے نے جتیاں دا سوتر لانا انہیں پرانے نویں پا کے چلے گئے. جلسہ واہ رہا پرانی چھڈ آیا نویں پایا.
3 दिन सहाबी कहन लगे अंगूठी फड़ ले बड़ी कीमती है। फरमाया नबी दा हुक्म कीमती है, अंगूठी कीमती नहीं। आइए अयकूलू समेना वाताना, ऐ मेरा मसलक, ऐ दावत, ऐ पैगाम, ऐ लोगो 100 हथ रसा सिरे ते गंढ। अल्लाह पाक दिता सानू दीन कामिल। सुभान अल्लाह ने गया मैं छड़नी नहीं जे सुभान अल्लाह ने दुआ गई। अल्लाह पाक दिता सानू दीन कामिल, इनू वधान कटान दी लोड़ की है। साडे कोल कुरान हदीस जो है, फिर हदाया लियान दी लोड़ की है। फतवे जे कनज कदूरी चो वेखने ने, फिर हदीस कुरान दी लोड़ की है। जदों जिदा दुध खलोना ना मिले यारो, ओनू दही जमान दी लोड़ की है। जदों पढ़ लिया ला इलाहा इल्लल्लाह, फिर गैरां वल जान दी लोड़ की है। जेड़े आप मांगत उन्हां कोल जाके सानू झोलियां फैलान दी लोड़ की है। किसी चीज दी थोड़ नहीं, ओदे दारे अंदर कुंडे गैरां दे खड़कान दी लोड़ की है। हाजर नाजर हजूर जे हैं इत्थे, फिर उच्ची टारा लान दी लोड़ की है। नबी पाक दे कोल बोल उच्ची, सारे अमल गुआन दी लोड़ की है। हाजर नाजर हजूर जे हैं शेखूपुरे अंदर, पीर होर फड़न फड़ान दी लोड़ की है। मुर्दा कबर चो नहीं जे बाहर वेंदा, उत्ते उछाड़े पान दी लोड़ की है। मुर्दियां ते उछाड़े पा के यारो, फिर भाबियां कोलों लुहान दी लोड़ की है। कबर जन्नत दोजख दा गड़ा हुंदा है, ये फरमान भुलान दी लोड़ की है। दोजख पिया नू किसे नहीं खान देना, ओनू पिछों घलान दी लोड़ की है। जन्नत विच किसे नेमत दी थोड़ कोई नहीं, ओनू पिछों मंगान दी लोड़ की है। जिस जन्नत विच खाना जाए पिछों, उस जन्नत विच जान दी लोड़ की है। सोना लिबास सलवार कमीज साडा एवें पेंटा बुशटा पान दी लोड़ की है। अमल पहले आते हो जे ते बड़ी गल है, पसरूरी एवें नवे मसले बनान दी। वाखिर दावा।